ساقاد الفقر و یکون کفرن، حضور نے فرمایا قریب ہے کہ غریبی بندے کو کفر تک لے جائے۔ اس واسطے اسلام پہلے روٹی دیندا، جب صحابہ ہجرت کی تھی سب تو پہلے حضور نے صحابہ دی روٹی دا مسئلہ حل فرمایا، لیکن یہ تو مولویاں پھر گلا بیان ہی کدنی نہ کیتیاں کہ اسلام سب تو پہلے روٹی دیندا، کیوں جی؟ حضور نے فرمایا تہاڈا اے بھائیاں، تہاڈا اے بھائیاں، تہاڈا اے بھائیاں، تاکہ کوئی جھگی لا کے نہ پوے۔ ہاں جی، پھر اگلے بھی جڑے سن والذین تبوا الدار والایمان من قبلہم، صحابہ پھر اپنے پورے پورے مکان دے دیتے، انہوں نے کہا تجھے اے لو جی، اے لو جی، اے لو جناب، اے لو۔ قرآن نے پھر تعریف بیان کی تھی، میرے حبیب للفقراء علم، وہ بھی آئے لیکن اگلے بھی حد کر دیتی جناب۔ ویوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ، میرے حبیب یہ تہاڈے غلاماں دا عجیب انداز ہے، سارے ہی ضرورت مند سن لیکن جدو مہاجرین ہجرت کر کے آئے انہوں نے اپنی ضرورتیں پیچھے کر دیتیاں، انہوں نے کہا لو جی سارا مدینہ ہی تہاڈا، لے جاؤ۔ اسلام ہے اسلام۔